ایتھے آ۔ Thank you, thank you. کوئی ہے گھر پر؟ سارے ہی ایتھے آ۔ اللہ جی، امن، ایڈا کیہڑا رولا۔ السلام علیکم جی، کی حال ہے؟ ٹھیک۔ جی، بسم اللہ، پیو، پیو جی۔ السلام علیکم۔ السلام، پیارے بچو، اب آپ مشق نمبر 3 پڑھیں گے۔ جی، آپ کون؟ جناب پڑھن تے فیر۔ پڑھا لین گے۔ اچھا، کون ہو تم؟ تہانوں تعارف کراواں، تہاڈے پیراں تھلوں زمین نکل۔ اچھا۔ آہ صوفے ویکھ رہے ہو؟ یس۔ پردے ویکھ رہے ہو؟ ہاں۔ آہ قالین ویکھ رہے ہو؟ ہاں۔ روزانہ صاف کرنا جی۔ مطلب؟ نوکر۔ اوہ مائی گاڈ، نوکر ہو کے اور مجھ سے باتیں کر رہے ہو؟ جی نوکر ہوں، نوکڑ نہیں۔ نوکڑ ذرا اور ہوتا ہے، نوکر ہو۔ شٹ اپ یار، جاؤ۔ You shut up, baby lotion کی بچی۔ جانتے ہو مجھے؟ کون ہوں میں؟ ارے، کون ہو تسی؟ یار، تم واقعی مجھے نہیں جانتے۔ ہاں، چیک مارنا۔ اوئے، ہوٹل دا 18 نمبر کمرہ۔ اوئے، اوئے۔ 18 نہیں سی ویسے، 20 سی۔ اچھا۔ چلو جیہڑا کوئی نوں ہلائی جائے بھائی۔ اچھا، میری گل سنو، گل کوئی ہور چل رہی۔ میں تہانوں پچھان لیا۔ اچھا۔ ہاں، اوہی رنگ۔ ہاں۔ اوہی وال۔ Thank you. اوہی کپڑے۔ ہاں۔ کڈھ میرا 500۔ توں کڈھ پرے، گھر کر کے گیا سیں۔ میں کڈھ، ہاں جی، من گئی ہے تہاڈی بھین نوں۔ کنجرو، تسی تاں روپئیے دا نہیں ادھار کردے۔ اوئے ہیلو، کنجر کنجر ہوئے گا توں۔ میں تے جلایا واں، کنجر تسی ہو۔ کنجر ہی ہو سالیو، ہور الف لبین دی منیجر۔ میں تے راجپوت ہیگی آں، اچھا۔ کیہڑی؟ راجپوت ہے۔ میں جن بھوت ہاں۔ تمیز کر، تمیز۔ تمیز نال سالیے، ٹائی لا کے گل کرنا تیرے نال۔ کون آ توں؟ چل میرا پتر نکلدا ہو، چل۔ او پتر، انی ماں دی اے بچی اے۔ ہاں، کی؟ تیرے ورگی ماں ہووے، میں جھال توں پیدل آواں؟ مینوں تاں آ ہی نہ جین دے، پیو پیپسی، تیری ماں واہوا۔ ایسی بات بھی نہیں ہے، اچھا۔ اوکے۔ ہاں۔ آپ آئی کس سلسلے میں؟ یار، وہ تمہاری مالکن نہیں ہے، میم تمہاری؟ ہاں، ہاں، ہاں۔ سویٹی، اس کی دوست ہوں میں۔ ارے، سویٹی بی بی نوں ملن آئے ہو؟ یس۔ تے پہلوں دسو، کچھ کھانا پینا؟ کھاتی تو نہیں ہوں اس ٹائم پہ، مجھے کچھ پلا دو۔ نہیں، اسی فیصل آبادی، اسی خالی ڈھڈ رہن نہیں دئی دے۔ ساڈی عادت ہے، کچھ نہ کچھ تہانوں لینا پئے گا۔ توں اپنے آپ نوں فیصل آبادی نہ کہیا کر تے نہ ہی توں خالی پیٹ، جو وی تیری گل ہے، تینوں تے آپ شوگر ہے مرے۔ اللہ دی قسم ہے، اسی فیصل آبادی اور خالص 24 سالاں توں ایتھے ہی کم کرن ڈئے۔ اچھا۔ اگلی رہ گئی شوگر دی گل۔ ہاں۔ فیر وی کوئی ایسی گل نہیں، چائنا والیاں نے بڑی بڑی گولی کڈھی اور گردیاں نوں وی نہیں پیندی۔ اوئے تے میں تے ہجے چنگا بھلا واں، ایتھوں دے کسے بابے نال ویاہ کراں، سویرے اٹھ کے توں سکے ماں پیو نوں کہی جانا، "آ لمے بھائی نوں مل لو، اٹھیا نہیں جے جاندا۔" ایہہ واحد شہر ہے، ایتھے سہاگ رات نوں کوئی ددھ نہیں، کوئی فروٹ نہیں، توڑی والا اندر پانی والا جگ۔ جدوں غشی پئے، چھٹے مارو، فیر شروع۔ تیرا ویاہ ہویا ہووے نا مکوآنے، توں اپنے بندے نوں کہنا، "جانو، کام پہ بھی جایا کرو"، اوہنے کہنا، "ایہہ بھی تاں کم ہی ہے، کی ہے؟" مکوآنے دا پتہ؟ نہیں، مکوآنے کا مجھے نہیں پتا۔ ایہہ ٹھوکوآنے دے نال ہی آ۔ اب یہ ٹھوکوآنا کدھر ہے؟ ایہہ جڑانوالے دا وڈا منڈا، پاوا لینی دا بھتیجا۔ بڑے عجیب شہر ہے یہاں۔ پنڈ نیں پاوا لینی، الاں والی، باغاں والی، عادل گڑھ، مڈیالہ، مانیانوالہ، ایہہ پنڈ آ سارے۔ شیخوپورے کول ہے بھاجی کہ نہیں؟ چوائی۔ آہ میرے بھرا سانگلے دے بیٹھے سارے، ایہہ تے میں جاندا واں۔ ایہدے تے پانی پائی آیو۔ اچھا، میں گل پتہ کی؟ گل ایہہ آ کہ تسی بی بی جی ملنا؟ آپ بوتل لیں گی؟ یار، مجھے ریڈ بل پلا دو، میں کوک وغیرہ نہیں پیتی۔ نہیں، نہیں، ہم کوک ہی پلا سکتے ہیں، آپ بوتل لے لیں۔ ریگولر لیں گی یا 1.5 لیٹر؟ انی دیا، لین دا کی مقصد ہوندا؟ پیندے نیں بندہ۔ او یار، اسی پنجابی آں، اسی جیہڑا نا دینے ہی آں۔ تسی بوتل لینی ہے تے برداشت وی کرنی ہے۔ بکواس کر رہے ہو تم میرے ساتھ؟ آپ بہت اچھے۔ Thank you. بہت اچھا۔ بھاجی، ایہہ ہی بچنا جے، تسی پگ لاہو سر۔ اچھا، میں بلاؤں؟ جی، جی، بلاؤ۔ میم کو بلاؤ۔ یس، بلاؤ جی، بلاؤ۔ ٹائم نہیں ہے میرے پاس۔ ٹشو تہاڈا، تہاڈی نصیب کوئی نہیں۔ ہائے سویٹی، کیسی ہو؟ تم کیسی ہو؟ میں بالکل ٹھیک ہوں، میں تم سے ناراض ہوں بس۔ کیا ہوا؟ تم میرا فون کیوں نہیں اٹھا رہی؟ یار، میں بزی تھی۔ کہاں بزی تھی؟ میں دبئی گئی۔ دبئی کس کے ساتھ؟ اپنے دوست کے ساتھ۔ دوست کے ساتھ یا عربی کے ساتھ؟ تھا۔ ہاں۔ دیکھ، میں بہت پریشان ہوں۔ کیا ہوا؟ میں نے ڈیڈی سے جھوٹ کہا ہے کہ میری شادی ہو گئی ہے۔ تو کر لی شادی؟ نہیں نا کی، یہی تو ٹینشن ہے۔ تو جھوٹ کیوں بولا؟ جھوٹ اس لیے بولا کہ وہ کہہ رہے تمہاری انگریز کے ساتھ شادی کروانی ہے۔ جا بھیڑیے کر لیندی، اوہدے تے فائدے ای بڑے نیں۔ تینوں بڑا پتا، توں چکھیا ہے؟ ہاں۔ میرے سوال دا جواب دے۔ کی؟ ہن جلدی توں جلدی نا ایہہ طریقہ ہن سوچ کے کی کرنا؟ یار، آئیڈیا، آئیڈیا، آئیڈیا۔ ہاں، اوہ نوکر نہیں گا جانی؟ ہاں۔ اوہ کچھ نہ کچھ کر سکدا اے۔ اوہ نوکر؟ ہاں۔ اوہدے نال میں کرنا۔ یار، اوہنوں کہہ، کوئی نہ کوئی حل کڈھے گا۔ حل کڈھن واسطے، ہاں، بالکل صحیح گل اے۔ جانی۔ جی بی بی جی، کی گل، خیر اے؟ جانی۔ جی۔ جانی۔ ایہہ کدوں، او تیری بھین نوں، ایہدا وی ذہن بنا تا ای۔ او حرام دی اے۔ کتے دیا پترا، کی جا رہیا؟ جیہنے کدے مینوں دوروں سلام نہیں سی لیا، اج اوہ دین ڈئی اے پروٹوکول۔ تمہارے سے کہا پھر۔ انھی ماں دی بچی اے، ایہنے تاں کدی مینوں تنخواہ ٹائم سر نہیں سی دتی، اج ویکھ کتھوں پھڑن ڈئی۔ جدوں میں تنخواہ منگدا، مینوں کہندی جمعرات نوں داں گی۔ میں ذہن بنا کے بیٹھا، تینوں دیندی نہیں سی، ہیں؟ ہے توں ٹھیک اے، توں ایتھے رہیں، توں نہیں جانا۔ توں ٹھیک آ، بلکہ توں ٹھیک آ۔ جی۔ میں بڑے وڈے مسئلے چ پھس گئی ہاں۔ کی گل، وڈا منڈا ددھ نہیں پیندا؟ کی رولا کی؟ بہت وڈی پرابلم ہے۔ نالا گھٹ کے بنھ بیٹھے یا پکھا گھٹ ودھ نہیں ہوندا؟ کی رولا کی، مسئلہ کی بن گیا؟ گل ہی ایہو جیہی ہو گئی ہے، میں کی دساں؟ توں پہلے میری گل سننی ہے۔ کی مسئلہ تے دسو، گل کی؟ مسئلہ ایہہ وے کہ میں نا اپنے ڈیڈی نال جھوٹ کہہ بیٹھی ہاں۔ کی؟ کتھے پھری اج ذہنی طور تے کتھے، اوہ دس۔ اوہ ذہنی طور تے کتے ہور۔ انھی ماں دی بچی اے، اوہنے مینوں ایں نوں کھچنا سی، توں ایں نوں کھچنا سی، اوہنے ایں نوں کھچنا سی۔ فیر میں کہنا سی یا میری تنخواہ ودھاؤ یا میری خوراک ودھاؤ۔ ایہہ میں کہنا سی، کھوتی دی او بچیو۔ کوئی نہیں بچی۔ میں وی جھوٹ نہ بول، بچی بُچی کوئی نہیں، سانوں وی 20 سال ہو گئے دھکے کھاندیاں، کوئی بچی بُچی نہیں۔ وے تمیز نال رہ۔ تمیز نال سالیے، تیرے تے چادراں چڑھدیاں، جیہڑے چڑھدے مینوں پتا۔ آہ کمبل کُمبل، کھیس کھوس، بھاجی تسی غلط نہ سمجھیا کرو۔ ایہہ ڈرامہ ہوندا، ساڈا ذہن کیوں پھسیا ہوندا۔ ہاں۔ پھڑ جو کھچ۔ یار، میری پہلے بات سنو۔ میری پہلے گل سن۔ میری سن لے۔ میری سن۔ مینوں ہن گل بدلنی پینی تہاڈی بھین نوں۔ میں اخبار چ پڑھیا سی، دو کڑیاں اک منڈے نوں ٹیکے لا لا کے۔ او نہیں، او تہاڈی بھین نوں۔ او کیہڑے پاسے لگے ہو؟ میرے کول نہیں ہونا، ایں نہیں ہونا۔ کی نہیں ہونا؟ او نہیں، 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 ایں نہیں ہونا۔ انج نہیں کرنا ہیگا توں۔ چل، چل، پہلی واری اوہدی، دوسری میری۔ مینوں پتا دوسری واری صحیح آندی اے۔ اوئے بڑیاں بڑیاں کاریگر ویکھیاں نیں۔ چلو آپاں انج کر لیں، میں فیصل آبادی، میں نا تہاڈی تھلے اتے رکھ کے تہہ لا لینا۔ جیہدی واری ہوئی اتے آ جائے، جیہدی واری ہوئی تھلے چلے جائے، میں تے کم نہیں کرنا بھائی۔ میں تاں حاضر ہاں تہاڈے واسطے، تہاڈا نوکر ہاں، ملازم ہاں۔ کی ڈبل روٹی بنانی؟ میری گل سن۔ ہر گل دا پتا ہوئے، ایڈیاں کاریگر عورتاں کتھوں لیاندیاں نیں، پتا نہیں۔ 2002 ہے یہ۔ انھی ماں دے بچو، تہانوں جے ڈرامے والیاں اوہ فریجاں دے ڈیرے توں آ گئیاں بتھیریاں پکیاں۔ جی۔ گل سن، توں میرے واسطے نا بندہ لبھنا اے۔ کی بکواس کر رہے ہو بی بی جی؟ میں ساری زندگی تہاڈا ملازم رہیا، غیرت دی روٹی کھادی تے بندہ لبھدا پیا۔ میں کنجر ہاں؟ یار۔ میں نوکری چھڈ دیاں گا۔ کنے پیسے دو گے؟ آہو یار، تھوڑا۔ تیرا جو بنے گا لے لے، چپ رہ۔ نہیں، میں فیر لے لینے جو میرا بندا آ، میں پیسے فیر نہیں لینے۔ 5 لکھ دیواں گی، 5 لکھ۔ نال بندہ۔ نال بندہ کاہدے توں؟ بندہ کاہدے لئی لبھنا آ؟ بندہ لبھنا اے کہ میں ڈیڈی نال جھوٹ کہہ بیٹھی کہ میں ویاہ کر لیا اے۔ تے ایہدے چ بری گل کیہڑی اے؟ تسی ویاہ تے سچ تسی کیتا ہی نہیں۔ ایسے کر کے تے میں کہہ رہی ہاں، کرائے تے بندہ چاہیدا اے۔ میرے ڈیڈی کہندے انگریز نال شادی کر لے، لیکن میں نہیں کرنی انگریز نال شادی۔ اوہنے کر لینی، اوہدا ذہن بنیا۔ اوہدا بہت بنیا۔ اور کرنا وی ایہنے ساؤتھ افریقہ دے کالے انگریزاں نال۔ ادھر بھین پیش کر، مینوں کی کہی جا رہیا اے؟ اج میرا ذہن بنیا۔ تیرے تے اج میرا ذہن بنیا، چپ کر جا کہ میں بہت ٹینشن وچ ہاں۔ کی ہویا کی؟ بل بہت آ گیا۔ تاریخ توں پہلوں ہی آ گیا یا فیر تاریخ تے تاریخ چڑھ گئی؟ نہیں تے تہاڈی بھین نوں تسی بل کلیئر کر لینا سی اوہناں دے نال۔ ایہہ ساڈے مسئلے آ، تہاڈا کی آ؟ تہانوں تے آ بھاجی ہوناں نے جاندے جانا۔ کئیاں نے وچوں ایویں ہمدردی کہ نہ آیا، ایہدا نمبر تے لاؤ۔ آ میں دسیا، اللہ دی قسم، 42,000، ایہناں کنجراں نے بالیا ہی بڑا ہونا۔ نہ کوئی گل نہ بات۔ جی۔ مسئلہ حل کر میرا جلدی سو، ایہہ کی اے؟ کوئی ایسی گل نہیں، آہی بچدا ڈرامے۔ جی۔ ہتھ نہ لایا کر۔ ہتھ نہیں لانا، توں سڑی؟ ہتھ کیوں نہیں لانا؟ اوئے، میری سہیلی نال تمیز نال گل کرنی اے۔ آئی سمجھ انی دیا؟ کی اے، کی رنگ بازی نہ کر ساڈے نال۔ اچھا۔ تسی انج ای ویکھن دے دوواں نوں جیویں ڈاکٹر پھوڑا ویکھن دے۔ سارے میرے بھرا۔ لو جی، میں تہاڈی گل دی تہہ تک پہنچ گیا کہ تہانوں اک کرائے دا شوہر چاہیدا اے، یعنی تہاڈے والد صاحب ایتھے آ رہے نیں، جنے دن تہاڈے والد صاحب ایتھے رہن گے، اونے دیر تک اوہ تہاڈا کرائے دا خاوند بن کے رہے گا۔ بالکل۔ اوہدے واسطے تسی 5 لکھ روپیہ دیو گے۔ 5 لکھ روپیہ دو۔ لکھ دی کیہڑی گل اے، میں بازار جاندا واں، مینوں کوئی لکھ دی لعنت نہیں پاؤندا، ویکھو نصیباں دی گل۔ لیکن کوئی ایسی گل نہیں، میرے یار نیں، فنکار نیں، دو اج کل بیکار نیں، اوہناں نوں میں فون کرنا، اوہ آ رہے نیں ایتھے۔ ٹھیک اے۔ پڑھے لکھے ہونے چاہیدے نیں اچھے۔ میں کہندا انج دے تہانوں مزہ آ جائے۔